مینوں ٹیلی فون آیا، ککڑاں دے شکاریاں دے حقوق دی گل کر۔ میں کہیا، یار تہاڈے کی حقوق؟ کہندا جی بندے گل گل پچھے لڑ پیندے، دنیا لڑ لڑ مری جاندی، سانوں ککڑ نہیں لڑان دیندے۔ جتھے ککڑ لڑائی دے، اوتھے اک چھاپا پے جاندا، ککڑ کچھ چ، جتی ہتھ چ تے اک دوڑاں لگدیاں، ساڈی عزت نفس مجروح ہوندی۔ میں کہیا یار میں گل کروں گا بھئی ہر ضلعے چ ککڑاں دی لڑائی دا سٹیڈیم بناؤ۔ جے سٹیڈیم نہیں تے کوئی اتوار دی چھٹی ہوندی، کوئی ڈی سی او دفتر، کوئی سرکاری جگہ ایہناں نوں تحفظ دیو بھئی ککڑ لڑان۔ اولا تاں اسمبلی چ سیٹ دیو شکاریاں نوں اک اک۔ ایہہ شوق نہیں، ایہہ نشہ بن گیا۔ شیری سن بھئی ساڈے لاگے پنڈ آ، منڈا ککڑاں دا شکاری، اوہنے کتے پڑ متھ لیا، 2 تریک the time بن گیا، 50-50 ہزار مڈھ تے اوہ 2 تریک والے دن جدوں ککڑ چک کے راہ چ جاندا پیا تے پچھوں ٹیلی فون آ گیا گھروں بھئی تیرا ابا مر گیا۔ اوہ ہن اگوں آکھے پیا کہ ککڑ بڑا تیاری چ آ، پہلے دوئے پانی چ ایہنے فیصلہ کر دینا۔ تسیں کہندا غسل غاسل دیو، میں آیا۔